ڈھیر عدیل مبارکاں ہوون۔ نویں سنگت دی رکھ کے نی آیا ایں۔ ہاں، میری سک دی سری ہوئی دھرتی تے اتوں من کے مہر دا مینہ آیا۔ میری سک دی سڑی ہوئی دھرتی تے اتوں من کے مہر دا مینہ آیا۔ شکا شک کیتے وڈیائیاں دی، مینوں توڑ وکھاون ہی آیا اے۔ میری جوں وچ اج تائیں جمیا ہی کوئی نہیں، توں کیہڑے پاسیوں شینہ آیا؟ جھکا صاحب، کہ اکا اٹھ اٹھ دے مینوں دسدا ہی نوں۔ یار، تاڑی رلا کے مارو نا، مینوں پتہ لگے عوام جاگدی کتی ہے۔ بھانڈے آوی دے، توں اج تائیں نہیں سنیا، مندر اٹھ راوی دے۔ اکا اٹھ اٹھ دے مینوں دسدا ہی نوں۔ آکھاں کی تینوں لونڈیا لاڈیا۔ تے میری ہتھ پیر دیاں ساریاں ماراں ہوئیاں، میری پہنچ توں ڈھیر دراڈیا۔ تے کنڈ مگر چڑھیندا چن وتنا ہے۔ ساڈے منہ تے سجن آ ساڈیا، تینوں یاد عدیل ضرور امسی، اٹھاں نال کرے تے آڈیا۔ وٹو صاحب، اسی رلے وی سہی پر جھٹ سارا۔ سائیں، اسی رلے وی سہی، رجوکا برادری، اسی رلے وی سہی پر جھٹ سارا۔ نبھی کائنا پوری رات، اوہدے پھٹن دی ڈھل پئی خوشیاں دی، میری ہو گئی سن کائنات۔ میرے پھٹن دی ڈھل پئی خوشیاں دی، میری ہو گئی سن کائنات۔ وٹو صاحب، ہویا کی، اوہنوں اپنی پے گئی، مینوں اپنی پے گئی، پچھے کوئی نہ حال حالات۔ ہا کیہڑا اوہدا جرم عدیل بناواں، ہائے قسمت دی بارات۔ جی۔ کیہڑا جی؟ اج اک ملازم بھائی دا حکم، شعر جیہڑی نویں نسل ہے انہاں توں ہٹ کے جیہڑے بابے بیٹھے نیں۔ بابا جی، کہ منجی اُن لئی ہے جیویں غرضاں دی، انجے بہہ کے گھریاں گن لے۔ اج یار جہاد تے ویندیاں پئیاں نیں، ہنجو اکھیں چوں ٹریاں گن لے۔ تے دکھ یار عدیل نہ پچھ میتھوں، چہرے دیاں جھریاں گن لے۔ مقتول دی آخری حسرت اے، مارے جیہڑیاں چھریاں۔ آ بابے دا بار بار حکم، تے رجوکا برادری دا بھائی گل ترین وٹو صاحب، سپیشل دوہڑا جناب۔